الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. قال الله تبارك وتعالى في الكلام المجيد: بسم الله الرحمن الرحيم. وإذ ابتلى إبراهيم ربه، یاد فرماؤ جدا اسا آزمائے سونے ابراہیم کو اند رب نے رب بکلمات کچھ گالی وچوں کچھ کلمات وچوں اسا اپنے سونے ابراہیم کو آزمائے سے فَأَتَمَّهُنَّ تا او آزمائش دے وچ کامیاب تھی گئے. جناب فرمانے میرا خلیل میرا یارا اپنے مال دی آزمائش دے کدی فرمانے میرا خلیلا وطن کو چھوڑ دے، کدی فرمانے خلیلا او میرا یارا اپنی بیوی کو بھی تے اپنے دودھ پینے پتر کو بھی وادی ذی زرعن عند بیتک المحرم، اس جگہ تے ملا کے آ جتنا نہ سبزائے نہ پانی ہے. اللہ دے خلیل نے اللہ دا ہر حکم منیا، اللہ دے ہر حکم کو قبول کیتا. میرے رب العالمین ارشاد فرمینا میرا خلیل ہر امتحان دے اندر کامیاب تھی گے. رب العالمین نے فرمایا قال انی بے شک میں جاعلک للناس اماما. سونے آج تے وفا دی حد کر چھوڑیے، میں بھی تے کل لوگاں دا امام پیا بننا جنہاں کو اپنا بڑھاون چاہنا پہلے انہاں دی آزمائش کرے نا. جدا کوئی دکھ آوے جدا کوئی تکلیف آوے صبر دا دامن محفوظ رکھائے رب انعام عطا فرما چھوڑے دے.